او یار، اوہ پرزہ کتھے چلا گیا؟ پرزہ لبھ جا او بھائی، لبھ جا۔ ایہہ وی نہیں۔ او توں تے ایتھے ہو۔ میرا تے خیال ہے وی، او نہیں یار۔ تیرا بھلا جی یار، لبھ جا او بھائی، لبھ جا، بڑا مشکل ہو جانا ای میرا۔ اوئے، ایہہ عام سکے نہیں، ایہناں نوں تسی غور نال ویکھو، ایہہ عام سکے نہیں، ایہہ میرے کپیسٹر نیں، کپیسٹر۔ ایتھے رہوو، تہاڈے نال وی مینوں کم نے۔ اے پرزہ لبھ جے، پرزہ لبھ جے۔ او تیرا بھلا جے، کتھے چلا گیا میرا پرزہ؟ اوہو، میری چائنا چ شٹل پھسی پئی ہے۔ ایہہ شٹل پرزہ لبھنا ہے تے شٹل میری اوتھوں نکلنی ہے۔ استاد جھوٹ بولدا ہے۔ اوئے توں تے چپ کر۔ استاد جھوٹ بولدا ہے۔ پاگل کرتا مینوں اوہ پرزے نے۔ اوئے ہوئے، اے اتوں گرمی ہے، پکھے دی ہوا نہیں لگ رہی۔ اوئے سائیکو ہو جانا میں، مینوں ہوا دے دے کوئی۔ کی پتہ۔ او خدا دا واسطہ ای، توں تے بہہ جا، میں تے تینوں بنا کے سیاپے چ پے گیا۔ تھلے بہہ، رکھ ایہنوں تھلے۔ عذاب چ پے گیا میں، اک میرا پرزہ نہیں لبھدا پیا، اتوں توں مینوں پٹھے کم چ واڑی جا۔ استاد جھوٹ بولدا ہے۔ ہن جدوں تک میں تینوں ناں لے کے نہ بلاواں، توں نہیں اٹھنا ایتھوں۔ آرام نال بیٹھ جا۔ اوئے ہوئے، میرا کتھے چلا گیا پرزہ؟ او تیرا شکر ہے یا اللہ، تیرا شکر ہے۔ او یا اللہ، تیرا شکر ہے۔ لے بھئی، اک پرزہ تے لبھ گیا ای۔ اک پرزہ تے لبھ گیا ای۔ زندہ باد۔ ایہنے کم کرنا، جیہڑی میری چائنا چ شٹل پھسی ہے نا، ایہنے ہن مریخ سیارے تے جا کے تے اپنا کم وکھانا ہے۔ لے بھئی، لے بھئی، ہن دوجا وی لبھ جائے تے کمال ہو جائے۔ استاد جھوٹ بولدا ہے، استاد جھوٹ بولدا ہے۔ چپ کر، جھوٹ بولدا ہے۔ میں تے تینوں بنا کے غلطی کر لئی۔ جھوٹ بولدا ہے۔ اج یا تے ایہہ پاؤنے نیں تے یا میں اوہ سائنسدان نوں نہیں چھڈنا۔ بڑے دناں توں لبھ رہیا ساں۔ واہ جی واہ۔ اج مینوں ایہدا ایڈریس مل گیا۔ ہاں، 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 کیا بات ہے جی۔ کمال ہو گئی کہ کمال۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ واہ جی واہ، ایہہ تے بڑا کم میرا سدھا ہو گیا۔ جی جی، وعلیکم السلام۔ میرا نام۔ اچھا جی۔ تے بڑا ضروری اپنا مسئلہ لے کے آیا۔ واہ جی واہ، واہ۔ میں جی تہانوں 1 گھنٹہ دیاں گا جی، میں کتے اک عجائب خانے چ پے گیا ایہنوں بنا کے۔ مکھی بیٹھی سی، کندھ تے مکھی بیٹھی سی۔ چپ! ایہہ کی استاد جی؟ او تیرا منہ ایتھے کنے کرایا ہے؟ ہیں؟ اوئے ہوئے، کم خراب ہو گیا۔ ایہہ کی ہے سر؟ ایہہ سر، تہانوں میں دسنا واں۔ بڑا کم بندہ ہیگا کہ کوئی بلال گنج توں پرزے اکٹھے کر کے؟ جناب، لے دسو، تسی سانوں ایویں سمجھیا ہے؟ جناب، سافٹ ویئر بنائی دے نیں۔ ذرا ٹوپی لاہ کے دکھاؤ، ہے کی؟ جناب۔ میں آپ لاہواں گا، میں آپ لاہواں گا، مینوں ہتھ نہ لائیں۔ بالکل انسانی بندہ لگ رہیا۔ سر، ایہہ ساڈے ہتھ دی صفائی ہے۔ روبوٹ بناتا۔ لے دسو۔ جائرو استاد۔ میں کہنا جی، مینوں تے پہلے ایہہ نہیں سمجھ آندی، او تیرا منہ ادھر کنے کرایا ہے؟ میں کہنا جی، کمال ہو گیا جی، شاباش۔ سر، مینوں ایہدے بارے پہلے دسو، میں تے بندیاں کولوں تہاڈا ناں سنیا سی کہ جی استاد جائرو پاکستان چ۔ میں آیا اٹلی چوں اپنے مسئلے دا حل، یورپ گیا، امریکہ گیا، انڈیا چلا گیا، ہر ملک پھر لیا، مسئلے دا حل نہیں لبھ رہیا۔ کسے نے کہیا جا فیر پاکستان چ جائرو استاد کول چلا جا۔ لاہور شہر دے دل چ بیٹھے نیں اوہ، بلال گنج داتا دی نگری۔ واہ جی واہ۔ میں ایتھے آیا تے تہانوں انج لگ رہیا کہ تسی تے ایہہ بلیڈز وی ویچدے ہو تسی؟ بھا جی، بھا جی، بھا جی، چپ کر جاؤ، 1 منٹ لئی چپ کر جاؤ، میں تہاڈی ساری گل سن لئی ہے۔ تہانوں میں ایسے ایسے ایہہ پرزے تے میں اج تک ویکھے ہی نہیں ہے، کی پرزے نیں؟ جناب، بڑے بڑے، میری چائنا چ ایہہ شٹل پھسی ہے تے مینوں اک شٹل جیہڑی درخت تے پھس گئی، چڑی چکا کے لگا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوہ مریخ سیارے تے جا کے اوہنے کم کرنا ہے۔ Space shuttle? Space shuttle, space shuttle. اوہ جیہڑی چند تے جاندی ہے، مریخ تے سیارے تے۔ اوہ ہو ہو، اوتھے جا کے اوہنے کم کرنا۔ مینوں اوہدا اک پرزہ لبھ گیا ہے، صرف اک پرزہ ہور لبھن دی دیر ہے۔ تے اوہ یعنی کہ میں صحیح جگہ تے آ گیا ہاں؟ کی کہہ رہیا، کہندا استاد جھوٹ بولدا ہے۔ میں ایہنوں بنا کے نا، ایہنوں میں نا اپنے وال پُٹ لینے نیں، میں وال پُٹ لینے نیں مینوں۔ ایہہ کی کہہ رہے ہو؟ تسی کہندے او مندا تاں او پٹے منہ، او چپ کر، او چھڈ میرے وال، او میرے وال چھڈ، او میرے وال چھڈ، او میرے وال چھڈ۔ پٹے۔ ایہہ روبوٹ تہاڈا خراب تاں نہیں ہو گیا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہدا کی ناں اے روبوٹ دا؟ ایہہ جی سائیکو ناں جی ایہدا۔ تدے ای تے اوہ خراب ہو گیا، تسیں تاں ناں ای سائیکو رکھ تا۔ ایہدا تے ناں ساقی ہونا چاہیدا سی۔ او ساقی جی، ایہہ کی غزلاں گان والا شاید روبوٹ؟ ساقی، نیچے۔ اپنے استاد کی ایک چمی لے لو۔ تھلے بہہ، تھلے بہہ۔ گندا استاد ہے، گندا استاد ہے۔ یار، تسیں اپنا روبوٹ کیسا شاندار بنایا اے، واہ۔ میں کہنا جی، بیٹھ جاؤ۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ غلط ناں تسیں اوہدا سائیکو، غلط ناں رکھ تا اے۔ جناب، ایہہ سائیکو۔ ایہہ ساقی اے جے تہاڈے سارے کم کر رہیا تے۔ اوہ ایہنے غزلاں لکھنیاں جناب، ایہنوں میں بنایا اے، میں جس حساب نال بنایا، میں بڑا بہترین بنایا ایہنوں۔ تہاڈے وال پٹ رہیا تہانوں۔ اوہ تھوڑا توں میں پاگل ہو گیا، مینوں اک ایہہ کم نا میرے پلے دا نہ ہوندا میرے کم۔ سر، میرا وی مسئلہ سن لو۔ تہاڈا ای مسئلہ سناں گے جی، تہاڈا ای مسئلہ سنن واسطے صرف اک پرزہ لبھ لین دیو۔ تسیں سمجھو تہانوں پرزہ لبھ جائے گا، لیکن تسیں نال کسٹمر نوں وی تے سنو نا، سمجھو ذرا۔ ایہنوں پرزہ نہیں لبھنا۔ کسٹمر کی اے؟ ایہنوں پرزہ نہیں لبھنا۔ ایہہ جھوٹا اے، ایہہ جھوٹا اے۔ تسیں چنگے او، تسیں چنگے او۔ او چپ کر، چپ کر۔ او چپ کر جا۔ جھوٹا اے، توں سچا ایں۔ میں تیری بیٹری بند کر دینی اے۔ آئی سمجھ؟ اودھر منہ کر کے بہن والے۔ خراب کر تی بیٹری۔ خراب کر تی بیٹری۔ 2 منٹ مینوں وی دے دیو۔ جی، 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 حکم کرو جناب، حکم کرو۔ تسیں اوہدے نال وی دیکھو، 2 منٹ دتے، کسٹمر نوں تسیں نہیں پچھ رہے۔ میں جناب، چھوٹا جیہا مسئلہ اے۔ جی، جی، حکم کرو، دسو، دسو، دسو۔ سائنس نے ماشاءاللہ بہت ترقی کر لئی۔ بڑی کر لئی جی، بے شک جی، بے شک۔ تسیں ایہہ دیکھو، سپیس شٹل بھیج رہے او میں جناب، چند تے لوکی۔ ہاں۔ تے موبائل دے وچ پہلے لوکی بینکاں دے باہر لائناں لگدیاں سی 300-300، 400-400 بندے دی، اج موبائل تے بل جمع ہو جاندا اے۔ بولی جاؤ، بولی جاؤ، میں سمجھ رہیا۔ بل جمع ہو جاندے نیں۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ گڈی منگانی، رکشہ منگانا اے، پہلے تہانوں سڑکاں تے جا کے لبھنا پیندا سی۔ ایہدے چ آ جاندا۔ ہن تسیں موبائل توں منگا لیندے او۔ ایہدے چ آ جاندی۔ کنی ترقی ہو گئی۔ ترقی چنگی بھلی جی۔ تے میں جیہڑے تسیں سافٹ ویئر وغیرہ ایپس ڈاؤن لوڈ کر لیندے؟ سارا کجھ ہو جاندا جناب، سارا کجھ۔ سافٹ ویئر بنائے نیں تسیں؟ سافٹ ویئر جناب، ایہدے تے تہاڈا میں کہاں کھبے ہتھ دا کمال ہونا، تاں تسیں سپیس شٹلاں بنا رہے او۔ جھوٹ بولدا اے، جھوٹ بولدا اے۔ کی کہہ رہے او استاد؟ ایہدا نا اک پرزہ گھٹ گیا۔ اچھا، اوہ تسیں اپنے چ تاں نہیں لا رہے؟ اوہدا مینوں اک ایہہ پرزہ نہیں لبھدا پیا، اک ایہدا پرزہ غائب ہو گیا۔ مینوں لگدا جیہڑا اوہ چائنا چ سپیس شٹل پھسی اے نا میری، ہاں جی، ہاں جی۔ اوہدا پرزہ کتے ایہدے وچ وڑ گیا۔ جھوٹ بولدا اے، جھوٹ بولدا اے، ایہہ کجھ نہیں کردا، ایہہ ویہلا اے۔ سائنسدان تے چند تے گئے نیں، ایہہ تے صحیح طرح کم تے نہیں آندا۔ کم تے نہیں آ رہیا۔ اوہ ہور ایتھے آ کے تینوں کیہنے بنایا اے؟ سر، تینوں چند توں آ کے کوئی بنا گیا اے؟ ساقی یار۔ او جناب، تہاڈی مہربانی۔ دی گل۔ کی ناں اپنا، نام کی؟ آزاد جٹ۔ آزاد جٹ صاحب، تہاڈی مہربانی۔ میں سائیکو ناں دتا، تسیں اوہنوں ساقی بنا تا۔ سر، سائیکو دتا نا، تدے تے تہاڈے خلاف۔ اوہ رات نوں بھاویں ایتھے بہہ کے غزلاں گاندا رہوے، ہیں۔ میں اپنا کم کرنا، اوہ مینوں غزلاں سنائی جائے۔ تہاڈے توں زیادہ انٹیلیجنٹ، تسیں اوہنوں کیوں نہیں آرڈر دے رہے کہ میرا اوہ پرزہ لبھ، ہو سکدا اوہ کڈھ دیوے؟ اوہدے کولوں نہیں لبھنا، اوہنوں اپنی حد تک سوچ سمجھ نہیں آ۔ سافٹ ویئر ڈسٹرب ہو گیا۔ ہو گیا۔ نہیں ملنا۔ نہیں، ایہہ تسیں کنے عرصے چ بنایا روبوٹ یار؟ بہت جناب، ایہہ روبوٹ اے۔ انڈیا دی فلم دا روبوٹ ویکھیا سی، اوہ چٹھی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ رجنی کانت صاحب بڑا وڈا ناں اے۔ لیکن اوہناں نے جو روبوٹ بنایا سی، ایہہ اوہناں توں 10 گنا اگے۔ کی پاور اے ایہدی؟ جناب، ایہدی پاور بڑی سٹرانگ پاور اے۔ مطلب کہ اک گڈی 100 دی سپیڈ چ آ رہی اے تے ایہنوں روبوٹ اگے کھڑا اے تہاڈا، تے ایہنے انج ہتھ کیتے نیں تے گڈی ایہدے اتوں وی اودھر ایہنے سٹ دتی۔ اوئے ہوئے ہوئے، میں کہنا اس توں دگنی طاقت دتی ایہنوں۔ تے ڈیزل پیا رہے ایہنوں کہ سپر پٹرول پیا رہے او؟ ایہنوں جی صرف ہوا کھوا رہے۔ اچھا، ہوا تے چل رہیا اے؟ ہوا تے چل رہیا اے۔ نہ پٹرول نہ ڈیزل، اوہ خرچہ کیتا ای نہیں جناب۔ واہ، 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 صحیح جگہ تے پہنچ گیا۔ سائنسدان کیہنوں کہندے؟ صحیح جگہ۔ استاد جائرو۔ واہ، واہ۔ ایہنے مینوں بھکھا مار تا۔ ایہہ سائنسدان نہیں اے، مراسی اے۔ ایہہ لو۔ مینوں لگدا تسیں تاں نا ٹانکے پٹھے لا تے۔ میں کہیا جی پرزہ غائب ہو گیا، اک میرا ایدھروں ہو گیا، اک ایہنے میری۔ اچھا، ہن میرے مسئلے تے دو کو گلاں۔ جی جناب، حکم کرو، حکم کرو۔ جنی وی ترقی ہوئی، تسیں دیکھو۔ ایہہ دیکھیا تسیں ستارہ؟ ایہنوں کوئی عام ستارہ نہیں سمجھنا۔ ایہہ سپنا ستارہ؟ ایہہ سر سپنا ستارہ نہیں اے، ایہہ اوہ ستارہ اے جیہڑا چن تے جا کے نا، جی، جی۔ تے سٹل ہو گیا۔ اچھا، اوہ لاہ لیا۔ اوئے ہوئے ہوئے۔ اوتھے تسیں ایہنوں چھوٹا کیتا۔ توں تے خدا دا واسطہ ای چپ کر۔ سچ بول۔ چوسیاں گڈیریاں فیر دوبارہ چوسن والیا۔ توں تے چپ کر جا۔ روبوٹ نوں جگتاں مار رہے او، اوہنوں کی پتا اے جگت؟ او جناب، اوہ سارا چوس گیا گڈیریاں۔ لو۔ ستارہ مل دا مونوگرام ہیگا فیصل آباد دا۔ لو، ستارہ مل والیاں دا مونوگرام اے۔ نہیں، ایہہ جدوں چن تے تسیں سٹل ہویا سی، ایہنوں چھوٹا کر کے ایہدی نا بیٹری مینوں کڈھ لین دیو۔ صرف مینوں 2 منٹ دے دیو۔ ساقی، مینوں ایہدی بیٹری کڈھ لین دیو۔ اوکے۔ اوکے۔ اوہ میں تینوں بنایا کہ اوہنے بنایا تینوں؟ Okay boss. ساقی ناں پسند اے اوہنوں۔ ساقی پسند اے۔ ہن میرا مسئلہ سنو۔ مینوں ایہہ ہن ماسا پسند نہیں۔ ساقی صاحب تے جائرو صاحب، میرا مسئلہ منہ سدھا رکھ۔ سٹریٹ۔ آزاد صاحب دا مسئلہ حل کرو سچی مچی۔ جی جناب، حکم کرو۔ تہانوں دسے نیں، عیب کرانے نیں کجھ۔ ہو گئے جی۔ کیہڑے عیب نیں؟ ریٹ عیب۔ ہیں؟ ریٹ عیب۔ ریٹ عیب؟ چوہا پھڑن دا جیہڑا نا اوہ ایپ ہونا چاہیدا موبائل چ۔ اوہ کیوں پچھو؟ کیوں جی؟ ایہہ برسات دے دن نیں۔ اچھا جی۔ تے جیہڑے وی دن ہون، ایہہ موبائل اگر بل جمع کر سکدا اے، ٹیکسی، رکشہ، موٹر سائیکل، اوبر، بل جمع، ہر طرح دے تسی ایہدے تے اپنے بزنس کر سکدے او۔ تے کی گھر چ وڑیا چوہا پتہ چلے کہ جی ہاں جی گھر چ تہاڈے کوئی چوہا آ گیا، تے موبائل دے اُتے اوہ بولنا شروع ہو جائے کہ چوہا آ گیا، ایس ٹائم فلانی جگہ تے، ایس ٹائم تہاڈے کچن چ اے، واش روم چ اے، تاکہ اوہنوں پھڑن چ آسانی ہوئے۔ میں کیہڑا تہاڈے کولوں کوئی گردہ منگ لیا، ایپ پچھ رہیا۔ اینی ترقی کر کے استاد جائرو کول آیا، تن تن تجوریاں رکھ کے بیٹھے او، پتہ نہیں پرزے آ، میں دنیا چ نہیں دیکھے۔ ایہہ کی؟ پہلے تے برخوردار ایہہ تسی دس۔ منگدے وی او پارٹ ٹائم؟ جناب، میرے کیپیسٹر نیں، کیپیسٹر۔ اچھا، ایہہ سکے نہیں؟ میں کہیا شاید سکے نہیں۔ اشاریاں تے دیندے نیں بساں نوں۔ پنچر لان والے پیچ نیں۔ ایہہ جھوٹا اے۔ اچھا، پہلے تسی سائیکلاں دی دکان وی سی تہاڈی؟ ہاں، کڈی شکل ملدی سی۔ اوئے، میرے والی تھاں تے توں آ جا اوئے۔ مینوں اپنی تھاں تے بہن دے۔ اچھا، چپ کر کے تیری آواز نہ ہن آوے۔ میں تیرا پچھوں سوئچ کٹ دینا تے تیرے بیٹری میں بالکل ڈیڈ کر دینی۔ ایدھر۔ چپ کر جا۔ جائرو صاحب، ڈینگی ایپ، ریٹ ایپ توں بعد، چوہا ایپ توں بعد ڈینگی، کہ ہن ایہہ ڈینگی دے موسم نیں، اکو دم تہاڈے گھر چ ڈینگی مچھر آ گیا، تہاڈا موبائل بول پوے کہ تہاڈے گھر چ ایس ٹائم تن توں چار ڈینگی مچھر آ گئے نیں، بچیاں نوں بچاؤ، اوہناں دے اُتے اوہ کریم شریم لاؤ، کپڑے پورے پواؤ اوہناں نوں، تے ڈینگی مچھر نشاندہی ہو رہی ہوئے، ایس ٹائم پردے پچھے اے، اک ڈینگی مچھر صوفے تھلے اے، اک ڈینگی مچھر تہاڈا اوہ جالے دے کول ہیگا مکڑی دے، تے مکڑی ایپ وی ہوئی ہووے۔ برخوردار، پہلے مینوں تے اک گل دا جواب دس، توں آیا کتھوں؟ سر، میں پوری دنیا گھم بیٹھا۔ اچھا۔ جے ایہہ اینی ٹیکنالوجی اُتے چلی گئی اے کہ ہر چیز بٹن دے اُتے آ گئی اے، گڈی چ بیٹھے او، مین گیٹ تے آئے او، اندروں گڈی دے اک بندے نے بٹن نپیا، اوہدا مین گیٹ کھل گیا۔ ترقی۔ گھر گئے اوہدے، سارا چیزاں ٹچ نیں۔ اوہ جی شیشے چوں گلاس کڈھنے نیں تے کیبنٹ دا ہینڈل ای کوئی نہیں۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "ایہنوں ہتھ لا۔" اوہ میں کیبنٹ نوں ہتھ لایا، اوہ دروازے کھل گئے نیں، اوہناں چوں گلاس کڈھ لئے۔ ہن اینی ترقی ہو گئی۔ اس توں بعد مینوں فوڈ ایپ وی کروانا۔ میں کسے ہوٹل تے گیا، اوتھے جا کے میں مٹن the order دتا تے مینوں پتہ چلیا کہ میں کھوتا کھا لیا۔ تے لوکاں کول فوڈ ایپ ہوئے، اوہ چکن منگا رہے نیں، مٹن منگا رہے نیں، بیف منگا رہے نیں، چاول منگا رہے نیں، سٹیک منگا رہے نیں، چاہے کجھ وی منگا رہے نیں، انج موبائل تہاڈے انج پلیٹ تے تسی کرنا اے، اوہ ایپ نوں ٹچ کرنا اے، جو ایپ تہانوں دسے گا کہ جی ایہہ کھانا جیہڑا تہاڈے سامنے ہوٹل دا اے، کنا پرانا اے، ایہہ چ کنی غذائیت اے، ایہہ بیف دا گوشت اے کہ مٹن دا گوشت اے کہ ڈونکی دا گوشت اے۔ ایہہ تن ایپ میرے ہو گئے نیں، ہالے ہور وی روشنی پاؤ کوئی، جائرو صاحب۔ کاکا، ایپاں دی تے مینوں ٹینشن کوئی نہیں۔ میں بڑے بڑے ماسٹر، میں سنیا تسی کہندے او بل گیٹس نوں کنے پڑھایا؟ بل گیٹس نوں لے دسو، میں پڑھایا۔ سافٹ ویئر کنے بنایا؟ ایہہ فیس بک ویکھ لو، واٹس ایپ ویکھ لو، ایہہ سارے اپنے شاگرد نیں۔ اچھا، تہاڈے شاگرداں نے بنایا؟ میں ہالے تے میں تہانوں کھلیا ای نہیں، میں تہانوں وچلیاں گلاں میں تہانوں اپنیاں دسیاں ای نہیں۔ نہیں تے تہاڈے واسطے تے ایہہ تے فیر ناخن برابر اے، ایہہ ایپ بنانا۔ جھوٹا اے، ایہہ جھوٹا اے۔ ہن ایہہ بارش the app وی تے بنیا اے نا، جیہڑی موسم ہوئے گا تے کس طرح دا اے، تے اللہ دے ہتھ چ اے۔ لیکن اینی سائنس نے ترقی کر دتی تے اوہ دسدا اے۔ مینوں دس پتر، ایہہ گل دس تے مینوں پہلے توں، اینیاں ایپاں توں کرنیاں کی نیں؟ ایہناں تینوں ڈر اے، کل نوں توں مینوں کہے گا قبرستان دے وچ قبر دا ایپ لبھو۔ ہاں، بالکل۔ کفن دا ایپ لبھو کہ کیہڑا کفن کتھے پیا۔ یعنی کہ گھر بیٹھے ای تہاڈی فوتگی ہوئی اے تے تہاڈے جیہڑے ارد گرد قبرستان نیں، اوہناں دے سارے ایپ موجود ہون تے تہانوں پتہ چل جائے کہ کس قبرستان چ جگہ ہیگی۔ پتر، توں رہنا کتھے؟ سر، میں اپنی اوقات چ رہ رہیا۔ اوہ مینوں پتہ لگ گیا۔ تے میں تہاڈے کول جیہڑا سوال پچھ رہیا نا، مینوں اوہ دسو کہ تسی جائرو استاد ہوئے او تے جائرو استاد نوں استاد ہوئے نہیں، استاد ہیگے آں۔ اچھا۔ ہوئے نہیں، گل ہوئے تے نکلدے۔ نہیں، ایہہ دیکھو، اسی ہیگے آں۔ روبوٹ بنایا اے ساقی، تسی سائیکو بنایا تے اوہ تہاڈی گل نہیں مندا۔ اوئے سائیکو۔ اب کیہڑا جائرو جیہڑا ایہو جیہی پنجابی بولدا اے؟ سائیکو۔ ایہہ تاں مراسی ہیگا اے۔ ہاں، بکواس کر۔ روبوٹ دیکھو، تہانوں تہاڈا بنایا روبوٹ ای تہانوں گلاں کر رہیا اے تے تہانوں اپنی طاقت دا اندازہ کیویں ہوئے؟ اج ایہنوں ختم کر۔ اچھا۔ اجے تاں میں سارا سسٹم ایہدا میں بند سر، تسیں اوہنوں بنایا بہت اچھا سی۔ ایہہ تہاڈی گل مندا اے؟ مندا اے۔ ایہنوں کہو ایہہ جیہڑا سٹینڈ پیا پھڑ پھڑ کے سٹینڈ لیا۔ اچھا، لیانا اے۔ او پھٹے مونہہ، مر گئے ہتھاں، او مر گئے ہتھاں، کتھوں آ گیا؟ میں کی کراں؟ ایہنوں میں کتھوں بنا لیا؟ اوہ ہوئے یار، ایہنوں پرے کرو میرے کولوں۔ اوہ ایہنوں کتھوں بنا لیا؟ ساقی، استاد دے سر تے ماکھی۔ اوئے، ایہہ توڑیا کنے؟ توں توڑیا اے، توں توڑیا اے، توں توڑیا اے۔ او جیہڑا توں شے توڑنا میرے تے پا دیا کر توں میرے تے، ہیں؟ جھوٹ بولدا اے۔ جیرو صاحب، ایہہ رکھاؤ کتے، تہاڈے سر تے نہ مار دے، پاڑ نہ دے۔ کی میں کر بیٹھا؟ ساقی۔ چھڈ دے یار۔ ادھر رکھ دو۔ اک منٹ، چھڈ دے۔ رکھ تھلے۔ ایہدا ارتھ خراب ہویا لگدا مینوں تہاڈے۔ ایہدا ارتھ مینوں ایہہ ختم کر دینا میں اج۔ نہیں، ایہہ چ بیٹریاں کنیاں پیندیاں؟ ایہدے چ پنج بیٹریاں نیں، پنج بیٹریاں۔ روبوٹ دیکھو تسیں، اپنے توں سوہنا روبوٹ بنا بیٹھے ہو۔ توڑ کے۔ ایہہ اندازہ لایا؟ پنج چنگے نیں، پنج چنگے نیں۔ نال لے۔ اوئے وچالا، اوئے وچالے، او چھڈ، سائیکو۔ پنج چنگے نیں۔ ساقی، مجھے چھوڑ دو، تم بہت خوبصورت ہو۔ ساقی، اپنی جگہ پہ بیٹھ جاؤ۔ ساقی بہت خوبصورت ہے۔ ساقی استاد کی گردن کو کبھی ادھر موڑ دے گا، کبھی ادھر موڑ دے گا۔ او مر گئے ہتھاں، او سائیکو۔ اور چھوڑ دے گا اور سکون کرے گا اور میری سائیکو، ہن توں بولنا نہیں۔ میں اج تینوں ختم کر دینا، تینوں میں دس دیواں۔ میں تیرا سارا کجھ، میں چپ۔ آزاد صاحب نے کہیا اے چپ۔ او یار، چپ۔ اک ہور ایپ، ایہہ تن چار ایپ ہو گئی، اک ہور ایپ بڑا ضروری۔ او کیہڑی اک ایپ؟ او پہلے مینوں پہلیاں تے سوچ لین دے کاکا، توں اگلی وی ایپ مینوں پائی جاندے آ۔ اک مینوں پرزا نہیں لبھدا، تے توں مینوں ایپاں لے کے میرے کول آ گیا ایں۔ او کیہڑیاں ایپاں، کیہڑیاں سافٹ ویئر، او نہ سنیا۔ تسیں دیکھو، فیس بک بنان والا تہاڈا شاگرد، سافٹ ویئر بنان والا تہاڈا شاگرد، انسٹا بنان والا تہاڈا شاگرد۔ میرے بڑے بڑے جیہڑے شاگرد نیں، بڑے ایس ٹائم ہائی لیول تے نیں، ہائی لیول تے پہنچے نیں۔ ایہہ جیہڑیاں تیریاں ایپاں نیں، سوچاں گے کسے دن نوں، سوچاں گے۔ گٹر ایپ۔ ایہہ وی مینوں سافٹ ویئر دی قسم اے، جھوٹ بولدا اے۔ گٹر ایپ بنا لو گے؟ یعنی کہ تہاڈے ایہہ ہن جیہڑے لوک گراؤنڈ فلور تے رہندے نیں، سڑکاں اچیاں ہو گئیاں، گھر نیویں ہو گئے، لوکاں نوں پہلے پتا چل جائے کہ یار ساڈا 1 گھنٹے بعد گٹر نے بھر جانا اے تے اسیں اس توں پہلے انتظام کر لئیے۔ تے اوہ گٹر ایپ بنا دیو، نال اوہ تے دبائے، فوراً بندہ آئے موٹر لے کے، اوہ پیپ لائے تے پانی کھچ کے ڈرم چ لے جاوے یا اوہ کنٹینر چ باہر لے جائے۔ میں نا، میں ساریاں ایپاں بناواں گا، ساریاں ایپاں۔ تہاڈیاں ساریاں ایپاں دے بارے میں سوچ لیا، تہاڈے سارے سافٹ ویئر کراں گے۔ Vegetable app. خدا دے واسطے علی۔ یار، اسیں سبزیاں دے بارے پتا کیتا اے جی، اوہ گندے نالے دے پانی چ بن رہیاں سبزیاں، تے سبزی ایپ ہوئے گی۔ جی، جی، جی۔ ایہہ صرف گٹر ایپ بنا سکدا اے، ہور کوئی ایپ نہیں بنا سکدا۔ اوسے گٹر چ میں تینوں سٹنا اے، اوسے گٹر چ میں تینوں سٹنا اے، یاد رکھ لئیں۔ دیکھو جی، ایدھر میری گل سنو جیرو صاحب، آخری چپ کر کے بہہ جا۔ ساقی، ساقی ایزی، ان کو کہو میری بات کو سنیں اور مانیں۔ عامر صاحب کی بات سنو اور مانو۔ نہ ماننے کی صورت میں ان کا گلا دھڑ سے علیحدہ کر دیا جائے گا۔ ابھی نہیں ساقی۔ استاد، تیرے روبوٹ کولوں میں تینوں مروا دینا اے۔ توں میری ایپاں دے اتے نہیں اثر انداز کر رہیا۔ جناب دسو، تہاڈیاں ایپاں بناواں گے۔ دسو۔ ایہہ روبوٹ نے جیہڑا ایہہ سارا کجھ بند ہو گیا۔ چھڈ دیو ساریاں گلاں۔ Vegetable app. ایہہ لو جی۔ اج کل ایہہ آ میں رکھ تی۔ اج کل میں سبزیاں دے بارے آ رکھ تی جے پا۔ ٹھیک ہو گیا تہاڈا۔ تہاڈی گل ہی سن لئی۔ ہاں جی، دسو۔ سبزیاں سندے آں کہ گٹراں دے پانی چ، گندے پانی چ۔ کنی کرنی جے؟ نہیں، تسیں جائرو سائنسدان، میں تسیں جناب سائنسدان، سائنسدان جناب، ایہہ وی مشین سائنسداناں نے بنائی، ایہہ وی سائنسداناں نے جی، پہلے سیفٹی ہوندی سی کہ بلیڈ پانا، یہ وہ۔ ہاں جی۔ اچھا، ہن ایہہ تسیں ایہہ بٹن تے کر تا اے۔ لے دسو۔ ایہہ جائرو، ایہہ کنے کیتی؟ سائیکو دی کنے کیتی؟ اچھا۔ میں کرنا ہر تیجے دن بعد ایہدی۔ اچھا، تسیں جائرو پورا ناں ہیگا تہاڈا ماسٹر جائرو نائی۔ ہاں، نہیں، نائی نہیں، صرف حقیقت ہے، حقیقت ہے، سافٹ ویئر انجینئر۔ حقیقت ہے، سافٹ ویئر انجینئر جائرو نائی۔ چپ کر جا، چپ کر جا، ہن نہ بولیں۔ تہاڈی گل منے گا لگدا۔ اوئے، اوئے، اوئے۔ ساقی، ساقی ایزی۔ او ساقی ایزی۔ ماں تئی، اے ماں تئی، خانہ خراب۔ ہیلمٹ باندھتا ہے۔ ساقی، ہاتھ نہیں اٹھانا۔ اب استاد ضائع ہو گیا تو میں اپنے ایپ کہاں سے بناؤں گا ساقی؟ تیری مہربانی۔ استاد زندہ بھی رہا تو تب بھی نہیں بنے گے ایپ۔ اچھا نا، اردو بولو اردو بولدا، پنجابی بولو پنجابی بولدا۔ استاد جی، میں سافٹ ویئر دے اندر واہ، جائرو صاحب، کیا بات ہے۔ ایہہ دیکھدے پئے او تسیں؟ ایہہ دیکھدے پئے او پرزا؟ کیسا؟ ایہدے اگے کٹ لگنی اے تے بڑا چمک رہیا۔ میں کہنا ایہہ پرزا وچ تے جانا ہن۔ ایہہ پرزا جانا اے تے ہر چیز ایہنے اپنے کول لے آنی۔ اچھا جی، لوک جاندے نیں۔ تسیں تاں چوہے کہندے نا، چوہے ایپ۔ ایہنے چوہا ویکھ کے انج چوہا ایپ، ڈینگی ایپ، مچھر ایپ۔ سارا ایہنے انج کھچنا اپنے آپ نوں۔ اچھا، کھائیے گا۔ ہاں، یا ادھے تہانوں دے گا، ادھے آپ۔ اوہ سارے آپ ای کھائی جاندا اے۔ اچھا، ماسٹر ہیگا۔ ایسا میں پرزا اے والا میں لیاندا ای باہروں، اصل منگایا۔ اچھا جی، گروسری لین جاندی عوام۔ جی۔ میں اک خبر دیکھی کہ اوہ کالیاں مرچاں گرم مصالحے دیاں دیکھیاں ہونیاں تسیں۔ بالکل ویکھیاں۔ اوہ کالیاں مرچاں اوہناں نے اوہ جیہڑا پتہ نئیں کیہڑا جیہا اوہ کیمیکل سی، اوہدے چھوٹے چھوٹے بالز بنا کے اوہنوں کالا رنگ کر کے اج کل گرم مصالحے چ پائیاں۔ بالکل ٹھیک اے۔ اوہ جدوں تسیں گروسری ایپ کردے ہوگے نا، ایہہ ہن بندے نے میں کالیاں مرچاں لینیاں تے میں انج کالی مرچ دے اُتے کیمرہ کرتا اے تے اوہ مینوں پتہ چل جائے گا ایہہ اصل اے کہ نقل۔ ایہہ ایپ بنانا اے، گروسری ایپ، ہر چیز انج میں آٹے دے اُتے، توڑے دے اُتے۔ تہاڈیاں کنیاں ایپاں ہو گئیاں؟ ایہہ میریاں 10 کو ایپاں نیں تے ہالے 10 ہور نیں، کیونکہ چھوٹی چھوٹی چیزاں تے بہت ضرور، اکثر ہوا لگدی، بندہ گرم سرد ہو جاندا اے، سر درد ہو جاندا اے، اوہنوں سمجھ نئیں آ رہی ہوندی اوس ٹائم تے کی میڈیسن یا کی علاج اے۔ تے اوہ پیناڈول کھائے۔ سر، اوہی پچھن لگا آں۔ انج تہاڈا باڈی ایپ۔ ہاں۔ باڈی ایپ، میں موبائل پھڑیا، ہاں جی، مینوں انج لگ رہیا کہ میری طبیعت خراب ہو رہی۔ باڈی ایپ نوں میں انج کیتا، باڈی نے مینوں دس دینا ایس ٹائم تیری باڈی دے وچ پانی دی کنی کمی اے، ہاں جی، تیری باڈی نوں ایس ٹائم گلوکوز دی کنی ضرورت اے، ہاں۔ تیرا بلڈ پریشر اتلا کنا اے، تھلڑا کنا اے، شوگر کی اے، کیوں، ایہہ تے آلریڈی وچ ہے نا، ایہہ تے وچ ہے۔ Body app. Mobile کھولو۔ اوہ وچ تھلے آندی نئیں نا، میڈیسن نئیں آندی کہ ہن تہانوں کی کھانا چاہیدا اے یا کی پینا چاہیدا اے۔ پراں مکھ تھلے۔ ساقی لگدا تہاڈے نال بہت محبت اے تہاڈے۔ سائیکی تے تسیں بنا تا اوہنوں، تے میں سائیکو رکھیا اوہدا ناں جناب۔ سائیکو کی سوچ کے رکھیا سی؟ سائیکو جناب، ایہہ بڑا ذہین بندہ سی۔ ایہہ 2 دن ہوئے نیں، ایسا ایہنے کم کیتا، ایسا کم کیتا کہ سارا کجھ ای بھل جاندا اے۔ او بھائی، خدا دا واسطہ ای، اوہ اگے میرے کول سائیکو گھٹ سی، اوہ جیہڑا توں وی میرا دماغ خراب۔ بنا دو گے فیر میرے ایپ یار؟ ایہہ ہن اک ہور ایپ ہیگا، جتی ایپ۔ لوکی مسجد چ نویں جتی پا کے جاندے نیں، اوہ چکی جاندی، اوہ ایپ جتی دا بنیا ہوئے نا، اوہ جتی دی فوٹو لتی ہوئے گی، اوہ جتی دا پتہ چل جائے گا ایس ٹائم کنے پا کے لے گئے۔ او بھائی، بس کر دے، او بھائی، بس کر دے۔ جتی ایپ وی کر دو۔ او میرے کول اگے گھٹ سی جی اک سائیکو، جیہڑا توں وی مینوں پاگل کرن آ رہیا یار۔ او بھائی، توں مینوں کتھوں کتھوں توں ایپاں کڈھنے آ؟ چوہا ایپ، ڈینگی ایپ، ایہہ بڑیاں ضروری چیزاں نیں۔ جتی ایپ، کیہڑی اے یار، گٹر ایپ۔ میں سافٹ انجینئر آں میں۔ یار، لوکی ایہہ ملاوٹ زدہ چیزاں کھا کھا کے، نکل جا، پریشان ہو گئے۔ نکل جا جٹا، کدھروں آیا، نکل جا۔ یار، میں نکل جا، میں مار دینے تینوں۔ تہاڈا ناں اے، تسیں او نا یار، تیری مہربانی۔ تیرا ناں، تیری ناں دا رہندا نئیں کجھ۔ میں کہنا پاگل کرتا، اگے میرا کم نئیں ہوندا۔ او تیری اے سائیکو، توں میری جان لے گا اے۔ چنگا بھلا بندہ، غریب آدمی، توں نسا دتا اے۔ او جانور بن گیا توں وی اے۔ غریب آدمی نوں نسا دتا اے۔ او مر گئے تھاں۔ او سائیکو لے گیا مینوں، او سائیکو، اے سائیکو۔